میں رکشا کیتے نواں تے ہائی سپیڈ دا ہے تے بہترین ماشاءاللہ بہت چنگا ہے تے رکشا میرا بڑا گرمائش کرنا پہ والا تے وہ رکشے کو میں مستری استاد کو گیا کھانا کھلواون کی تے استاد کو میں پوچھے کہ رکشا کیوں والا گرمائش کرنا پہ تے استاد میں کو دسے کہ اندا پکھا ہوندے کہ جو پکھا دے بند تھی گئے جل پکھا بند ہے آٹومیٹک رکشا جو ہے نا گرمائش کرن پہ گئے تے استاد کو بنواندے پے تے یوں نویں ویڈیو نویں گالیاں اس مزید تو دساندے رہے تو سارے چینل کو لائک فالو کیتا کرو تے انشاءاللہ پکھا بن ویسے تے گرمائش کرن چھوڑ ویسے رکشا تو میں کہ براں دوستوں کو دساں جاگا سنگا ساتھ کو کہ اگر رکشے دا پکھا بند تھی ونے تے گرمی کو تے بالکل بھی مسئلہ بن دے تے آؤ نویں ویڈیو جو لا انشاءاللہ ملسوں ڈیلی ولاگ کے ساتھ۔